روزنامہ خبریں شروع ہویا تے اوہنے اپنی پچھان ایس نعرے نال بناؤن دی کوشش کیتی کہ جہاں ظلم وہاں خبریں۔ پر تھوڑے ای عرصے بعدوں لوکاں نوں سمجھ آ گئی کہ اصل نعرہ ایہہ وے، جہاں خبریں وہیں ظلم۔ کارکناں نال بدتمیزی تے گال مندا ایس ادارے دی پچھان بن گیا اے۔ ایہو ای وجہ اے کہ کارکن صحافیاں دی تنظیم ایمرا ایس ادارے نوں عدالت وچ لے گئی اے۔ بالکل جی، ضیاء شاہد مسلسل جھوٹ دا سہارا لیندا پیا۔ عدالت دے وچ جھوٹے ڈاکومنٹ جمع کرائے جا رہے نیں۔ ضیاء شاہد ہوئے، خشنود علی خان ہوئے، جیہڑا مرضی ہووے، جیہڑا مالک ساڈے کارکناں دا بقایا جات یا تنخواہاں نہیں دے گا، اسی اوہدا ڈٹ کے مقابلہ وی کراں گے، اوہدے رستے وی روکاں گے۔ اوہناں دے حوالے نال جیہڑا ساڈا نعرہ ہیگا سی، جیہڑا اسی کہیا سی کسے انڈے وی ماراں گے، ایہناں دے منہ وی کالا کراں گے، اسی اس نعرے تے قائم دائم ہاں۔ اور اسی انشاءاللہ اگر ساڈے ورکراں دے، خاص طور تے چینل 5 دا ضیاء شاہد نے اوہناں دے معاملات، اوہناں دے بقایا جات، اوہناں دی تنخواہاں کلیئر نہ کیتیاں تے اسی اوہناں دے دفتراں دے باہر جا کے مظاہرے وی کراں گے، اوہناں دے جیہڑے اثاثے نیں اوہناں دے باہر بینر وی لاواں گے، کیمپ وی لاواں گے، ایہناں دے گھراں دے باہر وی جاواں گے۔ اگر اوہناں نوں اپنی عزت دا خیال ہیگا اے تاں ساڈے ورکراں دی عزت کرن، ساڈے ورکراں دے بقایا جات دین، ساڈے ورکراں نال بدتمیزی نہ کرن۔ اگر اوہ اپنی عزت محفوظ رکھنا چاہندے نیں تے ساڈے ورکر دی عزت پہلے محفوظ رکھی جائے گی۔ ضیاء شاہد صاحب نے جو کیتا ہیگا، سمجھ توں بالاتر ہے کہ اوہ اک ورکر مالک ہیگے نیں، اوہناں نوں صحافیاں دی تنخواہاں دی بروقت ادائیگی کرنی چاہیدی۔ اگر اوہ نہیں کرن گے تے اسی اوہناں دے خلاف کارروائی کراں گے، اسی مظاہرے کراں گے۔ اور جو وی استحصال کرے گا مالک، ضیاء شاہد صاحب نیں یا کوئی ہور نیں، اسی اوہناں دے خلاف مظاہرے کراں گے۔ کارکن صحافیاں نوں تنخواہ نہ دینا، نوٹس دتیوں بغیر نوکریوں کڈھ دینا تے واجبات منگن اتے دھمکیاں دینا ایس ادارے دا معمول بن گیا اے۔ انتہائی غیر مناسب، انتہائی غیر مہذب، انتہائی غیر انسانی فعل ہے کہ ایہو جیہے واقعات جیہڑے کسے سیٹھ ولوں، کسے مالک ولوں ہونا، کہ اپنے حق لئی آواز اٹھانا یا اپنا حق منگنا جیہڑا اوہ کسے نوں گالی کڈھن دے مترادف ہے۔ ایہہ انتہائی زیادتی والا معاملہ ہے اور ایہدی جنے شدید الفاظ چ مذمت کیتی جائے اوہ گھٹ ہیگی ہے۔ دیکھو جی، ساڈی جیہڑی ایسوسی ایشن بنی، اوہ بنی ایسے لئی ہیگی ہے کہ جیہڑے کیمرہ مین اوہناں دی حق تلفی نہ ہووے، اوہناں نال کسے طرح دی زیادتی نہ ہووے۔ جیہڑی ایہہ چینل 5 دے کیمرہ مین نال ہوئی ہے، اسی ایہدی شدید مذمت کردے ہاں اور انشاءاللہ اگر ایہدا ازالہ نہ ہویا، سانوں کوئی سڑکاں تے وی آنا پے گیا، اسی آواں گے۔ اور اگلی جیہڑی پیشی ہوئے گی چیف جسٹس صاحب لاہور دی، اسی انشاءاللہ باڈی سوٹ اوہناں نوں خود ملاں گے کہ جناب، تہاڈے کول آن دا اس کیمرہ مین نوں ایہہ نقصان ہویا وے کہ پہلے صرف اوہدی تنخواہ غیر محفوظ سی، ہن اوہدی عزت وی غیر محفوظ ہو گئی ہے۔ اسی سختی نال ایہدی تردید کردے ہاں اور انشاءاللہ جو وی ہو سکیا، خالی اس کیمرہ مین دی گل نہیں، ساڈے جیہڑے ماشاءاللہ 515 کیمرہ مین ہیگے آ، اسی اوہناں دے حقوق لئی ایسوسی ایشن بنائی ہے اور جو ہو سکیا ساڈی ایسوسی ایشن انشاءاللہ کرے گی۔ ہن جد سپریم کورٹ نے وی صحافیاں دے معاوضے دی ادائیگی وچ دیر یا انکار دا نوٹس لیا ہویا اے، اس موقع اتے عدالت نوں چاہیدا اے کہ اوہ صحافی کارکناں دی عزت نفس دا تحفظ ممکن بناؤن دے نال نال اجیہے اخبار مالکان نوں وی نتھ پاوے جیہڑے اپنے ورکراں لئی فرعون بنے ہوئے نیں۔